بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک صلواتک علیہ ولیم و حافظک یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد واجل صلوات پڑھو جتنے جمع ہو سارے مل کے اونچی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد بیماران دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل امام زمانہ دی آمد تے اکھا بند کر کے اونچی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد و آل نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری یا علی دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹورایا ہنجو وہاں یا امام زمانہ اپنی بارگاہ چ منظور فرماوے بانیان مجلس دا صفِ ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکران دی پڑھائی مائے کیر دی ڈیپٹی شام دی مسافرہ سین منظور فرماوے جڑے مومن بے اولاد ان مالک ذکر دا صدقہ انہاں دیاں جولیاں آباد کر جڑے مومن بیمار ان مالک ذکر دا صدقہ انہوں شفا دیوا جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے کوئی وارثہ لہا یا کوئی بے وارثہ خصوصاً اج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنیں انہاں دے جو بزرگ لوائقین چلے گئے اور خصوصاً بانیان مجلس دے جو بزرگ لوائقین چلے گئے اللہ انہاں دے درجات بلند فرما ساری لکھاں دی کا دعائے سارے وارث دجل ظہور فرما اکھیاں کو زیارت کرا کریم اللہ اس قابل بنا امام زمانہ آکھن جو یہ سارے نام لے وائے سارے صلوات پڑھو میں جنت بچینا روزانہ بچینا میں جنت بچینا روزانہ بچینا مگر میری شرط حلالی کو دینا مگر میری شرط حلالی کو دینا این جنت دی قیمت ہے نعرہ علی دا پہلے میں سننا تے پچھے میں دینا تھوڑے بچڑے جی میں راضی ہاں میں ایک دور دراز مسافر ہاں اتنی میرے بھی طاقت نہ ہے میں سمجھو مجلس ادھاری ہے ادھار جان دے ہو ادھار دی سمجھ آندی ہے میری بولی دی سمجھ آندی ہے ایسا صلوات سارے پڑھو خوش قسمت دے وہ انسان جڑے بندے دا علی بادشاہ امام ہے کیونکہ نبیان دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ حکم انہاں کو منو سوچو نہیں سچیندہ حکم ہے جڑا سمجھے چاندہ ہوئے جڑا سمجھے آندہ ہوئے انہاں دے گھر دے نوکران دی سمجھ ملائکہ کو نہیں آدھے سن دے بیچے ہو تھوڑے بچڑے جیون تو سنجیو میں زیادہ مسائب پڑھنا ہے
مولا علی دی آمد کتھاں ہوئی ہے؟ کعبہ. تو سارے بندے سنی ودن پکائی ودن. مولا دی آمد کعبے ترائے دہاڑے علی بادشاہ دی اماں کعبہ. تریجے نہیں آئے نبیان دا سردار نبی کعبے. تریجے نہیں آئے پاک محمد کعبے. علی بادشاہ دی اماں پتر کو ہتھاں تے چاہ کے پاک محمد دا استقبال کیتا، تعظیم کیتی. بس نفیس جیاں جملہ میں یہ ایک جملہ آکھڑ ہے. سائن استقبال کیتا. بطول دے بابے فرمایا چاچی اماں آج تریجا نہیں ہے تُساں اتھا ہی کلے آوے اتھا کوئی پریشانی تو نہیں آئی؟ تریجا نہیں ہے تُساں اتھا کلے آوے کوئی پریشانی تو نہیں آئی؟ سین فرمائے علی دے ہونے پریشانی. علی دے سامنے پریشانی. سرکار فرمائے تو ست کلے آوے انہا نا علی کہیں رکھا ہے تو سا رکھا ہے انہا نام علی کہیں رکھا ہے. سین فرمائے انہا نا علی اون رکھا ہے جیندہ نا علی ایسا رکھا ہے. صلوات سارے پڑھو. بس میں مصائب شروع بھی کرنا. میں جتنا گھنٹہ ڈیٹھ ڈو پڑھ سکنا ہے مضمون کچھی دا چھوٹا جیاں ذاکرہ، لیکن زندگی دا کوئی پتہ نہیں. مطلب میری آخری مجلس ہوئے کچھ سناوا تو چاہنا. سارے بزرگ ذاکر پڑھ دے ہوندے ہیں ریا زخمی ویر دے ہر ایک ساہتوں صدقے تھیندا روح بھینی دا. ریا زخمی ویر دے ہر ایک ساہتوں صدقے تھیندا روح بھینی دا. ریا تیرہ تے تلوارہ نال چٹیندا روح بھینی دا. سن گن سے اگلا لفظ ریا تیرہ تے تلوارہ نال چٹیندا روح بھینی. وہ پڑھ دے ہوندے ہیں شبیر جو جسم چھو تیر چھکیا ہاں تیرہ نال چھکیندہ روح بھینی دا. انہاں کہ توقیر نہ باہر قدم آیا ریا تنہا ویر مریندہ روح بھینی دا. سنو تو بیٹھو زخمت زخم لگے ہوئے واجب سمجھ کے نہیں آؤ جب سمجھ کے میں چھوڑ دے وہاں نہیں آؤ جب سمجھ کے میں جملے آکھنے چاہنا. بدلن دا زور ہے جان دے بدل فوجاں ہوا بند. علی اکبر دا بابا اچھے ٹبے تھے آ چڑھائے بزرگ آدھین پیران نے تڑیاں کھولیاں نے سے مدینے دو منہ کر گیا دا کھڑے میرا امیر نانا تیرے وطن دی ہوا ہی نہیں لگ دی پترہ موئے گا. بس ٹو رہے اوکے لفظی جن میں جڑے ان پڑھنے چاہنا. سارا دی کلیاں لاشاں چاہندہ رہے خیمے دے در تے آئے. جڑا آخری ٹائم ہے نا اکبر دا بابا بین دے خیمہ دے در تے نہیں آیا بین دے خیمہ دے پچھو آ کھڑا ہے پچھلے پاسوں.
شبیر ہولے ہولے سنے میری پترہ موئی بھین پترہ مویا بھرا سنے دئی دوجی دفعہ کس میری بھراما موئی بھین تے کو بھراما مویا بھرا سنے تڑپی علی دی تھی ایویں آئیے جی میں جھیک دو پانی آن دے اما فضا ہے تو میرا بھرا سنے دے محکوں ہے کنو ودا سنے دے یا تریجا وین حسین یو جیاں کیتے کربلا دی زمین ہلی ہے اکبر دے باب آسمان تو موں کر گیا کہ میرا اللہ میں ایڈا غریب تھی گیا جیڑے سجن میرے کولو ہک پل نہن وس دے آج میں سنے نا میں کو جواب کوئی نہیں رہتا یا خیمے دے در تو بھین دی کوکا یہ بھین مر ونجی کنو ودا سرے نائے شبیرہ کے خیمہ دے پچھو بی بی آکے خیمہ دے درتے والا خیام دے درتے آکھڑے لی اکبر دا بابا ہون میں ہر بندے کو اینا جملہ دی دعوت دے سے میرو ریکھو بھائی جیڑا زندگی چے نہیں رونا نا اور رو پوسی بھیڑ آکھے اندر لنگا بھیڑ آکھے کئی مجبوری ہیں جیڑی ہمیں کو اندر نہیں آوان دے دیا بھیڑ آکھے میں جو عادتی بھئی والا میں کو ڈاس مطلب میں پھر دی ہوں یہ گلوں دے سن گی دیوں ولدے سال دیں رو سکتے ہیں جتا یاد آسی جملہ بھین آکھے ڈس میرا آکھے پہلی مجبوری میری ہے اندر نہ آدھا جائیں ویلے دا میرا جرنیل کٹھے نا میرا عباس کٹھے اوہی ویلے دا انہا کمینہ دے جھا کے لہ گئے میں مطا اندر دے کو ملنا ہوا کوئی کمینہ خیمہ دے باروں اچھا بول پیا نا میں مرن تو پہلے مر ویسا اے لفظی تین سوکھا سنے بی بی آکھے دوجی مجبوری شبیر آکھے دوجی مجبوری میری ہے بھیڑ کو آدھا گھڑے یہ ہون تے کو ملن پیا آدھا ہے اے ملن پیا آدھا ہے رستے جی کمینے میں کو تیر مارے میری پیشانی پھٹ گئی ہے میری رات بند نہیں تھی دی جی میں اندرو کھڑی آدھی اندر لنگا میں تا حالے میں چادر بچائی کھڑی آ پٹیاں بنن دی میں ہیلو کا تریجی مجبوری شبیر آکھے تریجی مجبوری میری یہ ہے ہون میری فوج مک گئی میرے گھوڑے دیواغ نہ پڑھنا لا کوئی نہیں بی بی آکھے اندر لنگا میں اپنا فوجی بھیجا حسین فرمائے کہہ کو بھی جیسے بی بی آکھے تیری دھی یہ میرا سپاہی ہے تیری دھی ہے میرا سپاہی ہے آکھے تو مسومہ کو بھیجا شبیر آدھے او دھی ہے میں پیوا زخمی ڈاٹا جیڑی میری حالت دیکھ کے مر نہ ونجے جتھا کھڑی آئی نا 4 سالہ دی سیدزادی نکے نکے ہاتھ بان گیا دی بابا رو نہیں جیڑا لازا تو بھیڑی کو ملن آئے آنکھیں تو تے کو بابا ہی نہ سرے سا تیرے بچڑے جے میں تو آباد نہ میں شبیر آدھے بھیج بی بی فرمائے سکینہ جی اما وان پیو دے گھوڑے دی واگ نا پا اتھا میرے بھرا کو رواوے نہیں قیامت دا منظرہ 4 سالان دی دی چھوٹا جیاں برکا سر تھے سارے بزرگی میں پڑھ دے نہیں انداز نال دی گھوڑے دی واگ نہ پیے ڈٹھا نسے گھوڑے دی واگ تے ہاتھ رکھ کیا دی لہیا اندر لانگوان بھیڑی سڑینیاں بیانے شاءاللہ تیرے بجڑے جی میں اکبر دا بابا دھی دے ہاتھی چمدہ کھڑے تے فرات تو دیکھ گیا دے عباس میری غریبی دیکھو نا میری دھی میرے گھوڑے دی واگ نہ پڑھائی کھڑی ہے
اندر ہے زخم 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 کیویں زخم یار میں تھوارے پارو مدرس لمبی پڑھدا پیا زخم زخم کیویں سامنے کھڑی ہے بھیڑ اے کھڑے بھرا بھیڑ بھرا ایک بے نال گالی کھڑے کریں اتنے زخم ہیں علی اکبر دے بابے کو بھرا بھیڑ نال گالی کریں داری ہے چواں پاس ہوئی مستوران دا ماتم علی دی دی بھرا نال گالی کریں دی رہی ہے بھرا دے جسم چو کان ڈالیاں مستوران دے دی رہی ہے امن جائی میرا آخری سلام کن ویندے جن علی اکبر کو ٹو رہی جن تے عباس کو ٹو رہی ٹوروان بس میں وینڈ سے آ گیا میں تو نوے آلو آیا جتنا کچھ تھوا کو سمجھ آندھی میری مدلے سن دے پہ ہو سن دے بیٹھے ہو اکبر دا بابا میدان آیا میں جنگ نہ پڑھتا میدان آیا سونی جنگ ودا لڑدا آئی شبیر سونی جنگ یا ٹبے دے نالوں ایک مستور دی کوک آئیے بی بی اکھے میں جو تے کو آدھی ہے میرے بابے دی امت دی پارا تو بھی نماز دا ویلا نوی تھی گیا میں مجلس مکمل سناونی ہے سناونی نہیں جڑا سنا نہیں ہوں دے جگر تے لکھنی ہے سن دے بیٹھو نا میں ہی میں پڑھتا رہنا ماں دی گال سن کے اکبر دے بابے اتنی جلدی نال گھوڑے دی زین چھوڑیے نا جو راہوار کو 17ویں قدم تے پتہ لگے میری زین خالی ہے اتوں پچھا والا شبیر دے قدمت منہ رکھس اپنی زبان پوچھس ماں دی چادر دا واسطہ ہی میری غلطی نہ لتھیں یا اپنی مرضی نہ لتھیں شبیر آکھے نہ تیری غلطی نہ لتھا نہ اپنی مرضی نہ لتھا میری کئی مجبوری بنی ہے مجبوری نہ لتھا میں مدلے سن شروع پیا کرے نا جڑے زوار بیٹھے نو گواہی دے سے لتھا کتھائیں ہے کٹھا کتھائیں ہے دفن کتھائیں ہے ایویں سناواں بزرگاں علی مجلس بزرگ پڑھ دیں جتھا لت ہے 53 منٹ لگے سے کتنا سوکھا نہیں سنا گھوڑے دی زین تو زمین تائیں 53 منٹ کیویں لگے سارے کچھی دے بزرگ جا کر پڑھ دیں 53 منٹ تیران دی سواری کر کے 53 منٹ تیران دی سواری کر کے علی اکبر دا بابا ٹر دا بھیڑ دے خیمے دو رہے ہے میں کہ جڑے زوار بیٹھن خیمہ گاہ ڈٹھو ہے بینا جتھا ہیں سادات دے ڈٹھے بینا انہوں 53 منٹ لگے بھیرا کو تیران دی سواری کر کے بھیڑ دو ٹر دا رہے اتھا بھیڑ کھڑی ہے کنات دے درتے خیمہ دے درتے ہون میں پہلا لفظ مسائب دا عدب پہ جڑے سید بیٹھن یا رومن ہے یہ بھیڑ کھڑی ہی نہیں میں کنات دے درتے بھیڑ نی اکھی تو بھرا اوڈر تھائے بزرگ دن زندگی پہلی دفعہ لی دی سار تو چادر لائی ہے چادر لہا کی میں سامنے علی کنات دو بی بی دیکھا کہ کنات اگھا ٹر دی جولو میں سجدہ دیکھنا ہے میں بھرا دا سجدہ دیکھنا ہے اتھو بھیڑ کنات ٹور کے باب زنبیہ تیا کھڑی ہے ڈٹھو یا بے باب علیہ اتھا بھیڑا کھڑی اتھو برا پتھران دا تیران دا سفر کر کے جکی جاتے آ بیٹھے حسین جکی جا شبیری میں ڈٹھے تو بھیڑ سامنے کھڑی ہے اتھو اٹھے بھئی جکی جاتے بیٹھے
वत जो हुसैन ॾिठे तो भेण सामने खड़ी है, उतों उठे बई झिकी जात बैठे। वत जो शबीर ॾिठे तो भेण सामने खड़ी है, उठी के झिकी जात जले 5वीं दफ़ा बैठे न तो खैमा दे दर ते खड़ी आई भेण। अम्मा फिजा जी आखी, अम्मा फिजा, अम्मा वंजना मेरे बिरा को आख, भेणी सड़ेंदियां पईयां ने। आखिस घोड़े नाल घोड़े, फौजा नाल फौजन, किवें वञा? बीबी आदि अम्मा बहर न मन। हाँ, मेरा बिरा है नाज़िम कायनात। हाँ, हिक अख शबीर दी अल्लाह दी कायनात दे पूरे निज़ाम को कंट्रोल पे करें दिए। सुने जुमला, बीबी आदि दूजी अख हुसैन दी सिर्फ मेरी चादर ते लगी हुई। अम्मा बहर न वञी, तई जिथा खड़ी है खैमे दा लड़ हला ना, मोमना फिजा खैमा दा लड़ हलाए, शबीर नूहे हाथी में कमर ते रखे न, उठी के टुर जुले ते आधा दे बहु औखे वेले याद की तई इस्लाम दी पाक खतीब है सैयद दे हुण खैमा तई मैं आ ना संगदा, मैं थी गया भेण गरीब है। सैयद दे मंग दुआ मेरी पूरी उतरे, मेरा वक्त नमाज करीब है। शबीर आखे मेरा 70 कदम दे कुस वंजना, तेरा अपना भेण नसीब है। जेड़ा बंदा रोवना ये गाल कीती है फिरा भेण सुनिए खैमा दे दर ते जिथा खड़ी आई ना उथों खड़ के भेण बिरा को आखे मत समझे भेण तू छुप वैसा, तै वीर गरीब ते दी दे। बीबी आदि मैं नाल कनात दे दे दी खड़िया, तेरी हर तरतीब ते दी दे। ठड्डा साहब आर के बीबी आदि तू दे सजदा मेरी निभ वैसी, तेरे बजड़े नहीं, तेरे बजड़े नहीं। बीबी आखे तू दे सजदा मेरी निभ वैसी, तेरी वक्त करीब ते दी दे। बीबी आखे तेरा 70 कदम दे कुस वंजना, मेरी अपने नसीब दे दी दे। उठी के भेण दे खैमा दे दर ते आखड़े क्यों सदई? थक पो तो मैं थो वैन शुरू जा करे ना, नहीं तो दूसरे लफ्ज आखने चंद। भिरा आखे क्यों सदई? बीबी आदि ही गाल पुछ दिया, दस लगा हुआ पुछ। बीबी आदि मैं सुने मैदान करबला दे विच नबी आए हो, सच है? हुसैन आखे सच। बीबी आदि मैं सुने मैदान करबला दे विच मलाइका खड़े, सच है? सच है। बीबी आदि मैं सुने हूरा आइयां खड़ी, सच है? सच है। बीबी आदि मैं सुने मैदान करबला दे विच नाना रसूल आया खड़े, सच है? हाँ, अम्मा बतूल आई हुई है, सच है? हसन वीर बाबा अमीर आया खड़े, सच है? सच है। बीबी आख मैया गाल पुछ दियाँ, ए नबी पैगंबर मलाइक नाना रसूल अम्मा बतूल हसन वीर बाबा अमीर ये करबला क्यों आए? करबला क्यों आए? शबीर हौले हौले आखे तेरे बिरा दा आखिरी सजदा देखना, सजदे दा नाम है। बीबी आदि या गाल पुछ दियाँ, ये सारे देखें तेरा सजदा। सकीना तो मैं तेरा केड़ा कसूर किया है? मैं जो दे दिया तू झिकियां झई वदा गुलेंदा, तू आदा उस मत मैं कुसा दे भेण बहर लगी आवे। बीबी आदि तू ही हुसैन है, तय जियां लख हुसैन होवे, ऊंदे राहत है, ऊंदे रात इवें मेरी अखी दे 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 कुस वने। शबीर वत भी मैं को चादर ढेर प्यारी है, उच्चे टिबे ते पढ़ नमाज, तेरा कातिल मनेसी आखसी जो बिरा बिरा हा तो भेण भेण आई। वला बैठे झिकी जात। शबीर में डिठे तो भेण सामने खड़ी है। वत हुसैन जमीन को इशारा किते झिकी थी। जेड़े जवार बैठन कितनी पौड़ियां जिथा मेरा आख झिकी थी, झिकी थी। डिठस भेण सामने खड़ी, वत आख झिकी थी।
چی پوڑیاں ہیں جلے بھرا کے جھکی تھئیے تے حسین زمین جھکی تھئیے تے بھیڑ دی اکھی تو بھرا اولے تھائے اولے علی دی دی سر تو چادر لہائیے تے زمین دو اشارہ کر کے بی بی آکے بھامیں جو اجڑ گئی ہاں تا غازی دی بھیڑ زمین اونچی تھی نا میں بھرا دا آخری سجدہ دیکھنا ہے ہون نہ تھک گئے اللہ واسطے انہوں زمین اونچی تھی وقت بھرا کے جھکی تھی بھیڑ آنکھیں اونچی تھی 9 پوڑین جت بھیڑ آنکھیں اونچی تھئیے 14 پوڑین جت بھرا آنکھیں جھکی تھئیے جلے 9ویں دفعہ بی بی آنکھیں نا زمین اونچی تھی میں بھرا دا سجدہ دیکھنا کربلا دی زمین بولی او بھرا ہے تو بھیڑ او آدھے جھکی تھی تو آدھے اونچی تھی قیامت دنی ابھر پوئے قیامت دنی ابھر پوئے وہ آنکھیں جھکی تھی زمین آکے میں تھی سا تو آنکھ اونچی تھی میں تھی سا میرے ساہ مکوانجے نا میر پورا لے ہو ایڈا اوکھا وینے جلے زمین آکے نا وہ آدھے جھکی تھی تو آدھے اونچی تھی میں علی دی دی دعا تلیاں زمین تے رکھ کے آدھے زمین و دوئیں کر جی میں اکبر دا بابا آ رہے آباد رہے آباد رہے آباد رہے زمین و دوئیں کر جی میں میرا مسافر براد ہے بی بی آجے فجر دا دے دی کھڑیاں ہی دی کہہ نہیں منی و دوئیں کر جی میں اکبر دا بابا آ رہے لتھا بیچے آکز لوگوں میں غریب آ بزرگ ذاکر آدھے ہوندے ہیں دعا منگی کر دا پوتروں میں ہیک دھی ہوئے میں وین پیا پڑھ دا ہیک دھی ہوئے وہ آدھے پوتر جیداد دا وارث دھی میت لوگوں میں غریب حسین دی غربت دا ہو کا ہر کہیں سنائے جیویں دی سنائے ایویں بیا کہہ نہیں سنا پھپی گولوا گیا دی اما سن دزئی پتر مویا غریب بیچا سنے دے تھوڑا جائیں تو میں کو آواز لے ہو یار اما میں بابے کو ملن ہوئے دیا کیویں ویسے فوجن آل فوجن گھوڑے نال گھوڑے کیویں ویسے آدھی اما تیری چادر دی قسمیں میں گپیو دی غربت خیمے نہیں کھڑنے دی کیویں سکینہ آدھی اما سن دزئی بابا غریب زرے دے کوئی پتھر ودا مرے دے کوئی تیر ودا مرے دے جے کو کوئی شے نہیں لب دیو گرم ریت جاگے بابے دے زخمہ دے ودا سڑے دے آباد رہا میں تیاری کرے سے مسائے میری پنیوئی خرائد کیویں ویسے دادی کنال نے دیا سیدہ دے وڈے سان ان جناب فضا دے میں پہلے آکھے میری طاقت نہیں پڑھن دے رو ہر بندہ پوسی دادی کنال آگے ٹر جلیے تھی دوئے آسار دے راکے فوجہ جھگلا ودی مرے دیے بابا دی رول گئی آدھیے فوجہ دا جوے میں گراہ نہیں لبدا دی ودی گلے دیے شاءاللہ تو وسط رہا میں تیرے بجڑے جی میں لتا ہے حسین پتھران دی بارش شروع جائیں گھوڑے دے قدم چمنے ایدی وفا اتنی ہے اساں کملے نئے جو ہونی قدم چمنے ای چکر لاؤنا شروع کی دے تیر میں جھلا اے بات بھی آئی دیا بھیڑی دعا کرے سے
ستواں چکر گھوڑے لائے پنجویں اکل اکبر دی بھیڑ ماری ہے بابا دھی رول گئی جی میں چکر ودا لائیں دا حسین دے قدمہ دے منہ رکھ کے دے اکبر دا بابا تیر آپ چلے پتھر آونی آپ جلے شبیرہ دے کینوے دے تیری دھی رول گئی ہے فوجہ دا ہجوم ہے تیری دھی کو راہ نہیں لبدا میں سکینہ کو گھنڑوے دا میں کو پتہ ہے میں سڑواؤنی ہے شبی سن دے بیٹھو تو سا میرو دیکھنا جڑا مکان دے میں انہوں گھوڑا ٹور جلائے انہوں شبیر دی دید بابے دے گھوڑے تے لگی ہے نوے میں ودا کیا دیا بابے دا گھوڑا میں گلے دی ودیا میں کو بابا گولے میر پورا لیا وکو گھوڑا ٹر دائے نال دھی ٹر دی آئی ہے توانے بچڑے جی میں لیا دی ٹر دی آئی ہے اتھائیاں کھڑی ہے جتا زخم لگے ہوئے ہیں لمحے دی آواز اوبے بھئی گزر دی ہے اوبے دی آواز لمحے بھئی گزر دی کولوں آگیا دی ڈاری فضائے اوہ حسین آدھی جیدہ ہی قوال ترٹ پویا سارا نہیں میری ڈاری رو دی آئی تو وسدہ رہا ہے تو وسدہ رہے اوہ حسین جائے رانگی جے ہوئے سلام والے دیا دین ہوئے عدمت دے درا گیا دیا دنیا دے ظلم دا نشانہ دیدہ سلام آوی حسین آگئے اما فضا میرے جینے بہر آگئی ہے آپے نہ آئی تھی ملن آئی میں تو دیکھ سے ہوں ساخت میں زندگی چی نہیں پڑ دیکھو میرے اشارے دی سمجھ آسی اور اوپو سی دھی آئی پیو بائی ودھائیاں ملن کی دی دے گالائیاں کوئی ایری وری مجبوری آئی دی بائی ودھائیاں پیو دے گالائیاں پیو دی جھولی جبائے کے گئے ویلے پیو دی ڈاڑی دا سجا پاسا جم دی آئی گئے ویلے کبا پاسا جم گیا دی مارو جیتے کو کین کھینو وجہ تیرے بچڑے دین تو آباد رہے ساری مجلس ایک پاس ہے اے جڑے وین ہون پڑھنے ایک پاس ہے سات قاتلین ایلی اکبر دے پیو دے آنکھو لانا تو انہیں اوہیں تو 9 لاکھ آئی چی پیچھا وال گئے ستواں قاتل شمر کمینہ آنکھو لانا تو ایک کمینہ خنجر جا کے ٹور جلائے خنجر انگلی تے آندھا پھریں دے انگلی تے نہیں بزرگا دے آئین دی دے جگر دے آندھا چلنا اے خنجر جا کے ٹور جلائے سکینہ پیو دے گالی جبہی گھٹن لگ گئی ہے بزرگ پڑھ دے ہوں دے آئین ڈٹھے ساندھا پیو دے قاتل کو بیٹھی گال بابے کلائے آدھی بیٹھی ہے تے کو کیوں کو دائے ای کو کیا ملسی رہیے پوچھ دی نیر وہاں آیا شمرا نیڑے ہاتھا پہ چھوڑ گئے دتی جھڑکانا لی اٹھائے ایک کمینہ دے میں خنجار چلائے نا کئی قدمہ تے کمینہ رک گئے حسین کہندے نال گالی بیٹھا کریں نے شبیرہ کے دھی ملن آئی ہے تھک بے ہو کمینے آ گیا اوکھے ٹائم دھی کیوں سڑائی آئی
شبیر آگے کمینہ پیوہ دے ڈکھوے دیا صدایا نہیں وے دیا دیا سن کے آوے دین میں جو آدھا بیٹھے لوگوں میں غریب میری غربت سن کے ملنا یہ کمینہ آدھائی دے سامنے کسنائی یہی کو خیمے بھی جیندے سید آدھے ہونے خیمے والو ویسے جیڑا بندہ مکھان دے وانا ماما کھدی کو خیمے والو آنا جولی چھوڑی ایسے این لفظ دے مجلسی مکوے نہیں تے کو سمجھ آئی تو رو سے بابا کون ہے جیڑا تیرے جینے جھنگا دے دے شبیرہ کہیو تو میرا قاتل ہے اے سوکھا کام بھائی دھی کو رسکنا میرا قاتل ہے جلے حسینہ کہیو میرا قاتل ہے سیدہ تو معافی مانگے دھی پیو دے گو ہاتھ بدن بابا اے تیرا قاتل ہے میں پندیا خالی نولا حسینہ گیا اوکے ٹائم پیو کولو کیڑی شے منگنی آدھیا بابا یو تیرا قاتل ہے یو کچھ منگ دیا تو اپنا سار سجدے چ رکھ آدھیا بابا میں تیرے گال دے گال رکھ دیا ہی کو آگا دعا پیو دی تیرا لے خجار چلا آدھیا میں دیکھو مریدہ کی میرے گا میرا بچڑا مویا بابا ماتم سونا لگے دائے ماتم سونا لگے دائے تیرے بچے جیویں ہر بندہ رو پیے میر پورا لے ہو یو جملہ میں ہک جاک ہے ہک سید اٹھے ہو ماتم کیتے ماتم کر کے آدھے ذاکر مولا دا چنگائی چنگائی اتھائی کس گئی ہویا براوہ دے شہریج کبر دی جامل بیو اوہ کہ براوہ دے شہریج کبر دی جامل بیو دا شام دائی پیو دے قاتل نو جڑکا نہ چلے حسین آدھے خیمے والو آنیا میرو دیکھے 17 قدمہ دے دیوان کھڑی کتنے حسین سجدے سر رکھے کمینے پہلی ضرب چلائی میں پہلے آنکھیں میں پڑھ نہ سکتا میری طاقت ہی نہیں پڑھن دی میں حکم پورا کرنا ہے پتہ نہیں میں کی میں پڑھدا کھڑا سن بیچو نا نہیں تو میں مدرس تو سناؤں نہیں آئی میں تو ہونی تھوارے واسطے کھڑا پڑھدا حسین سجدے سر انہوں پہلی ضرب کی میں چل دی تیرے بجڑے جی میں جا چاچا اشارہ کر گیا دے ضرب ہی چل دی حسین اللہ کو یاد کی تے آدم نبی ٹبا چھوڑا ہے بھیڑی قرآن لکھا ہے 70 قدم تو بی بی آدھے حیاء کرے عید اکبر جے مارے گئے چھڑوا وڑالا کوئی نہیں ضربہ چل دیا رہی ہے نبی ٹبے چھڑے دے رہے ہیں دینال رل نہیں رہی ہے آباد رہے ہون جڑے زواری نو گوائی رہے سن 13 ضربہ نال پیو کٹھائے 4 قدمہ دے دیا کھڑی ہے جلے ہی چیوی ضرب چلائیے اکبر دی بھیڑ وال کھولے 7ویں ضرب چلائیے سکینہ انہی دوڑی ہے جلد چاچے دلاش ہے چاچے دلاش تے آگے جھڑ بھئیے اچھا ویڑ کر گیا دیے پیا سایاں گاڑ کر قتل کرے دے میرے پیو گوش میرے کمینہ بی بی
دا پاک نگینا تیرے بچڑے جی آباد رہے 8ویں ضرب چلی سجدے سر جن دی انتظار ہے تے کو حسین دی سواری دی گینا ہو بھئی ای گھوڑے جلے 8ویں ضرب چلی قدمہ تے منہ رکھے میری زین دے چاڑا تے گھمائے گی نوجہ تے نانک شہر وی چالے آدھے اتھاوان کے حسن ندی کبارے ہوتے دیوہ پڑا ویر سبالے تیرے بجڑے جیویں شبیر چھٹا سا بار گیا دے میں لہ بیٹھا میری مک گئی ہے دووالا ون خائے میں آگا گوئے پاگ تلوار ماتم حسین